کریم آقا علیہ السلام دے غلاموں جڑی رات آن والی ہے شب برات دی رات رب کائنات نے قرآن اندر ارشاد فرمایا فیہا یفرق کل امر حکیم خالق کائنات نے قرآن اندر ارشاد فرمایا اسی فیصلے والی رات بھیج دیتی اس رات نو فیصلے ہو جانے کنے مرنا ہے تے کنے جینا ہے کنوں رزق ملنا ہے کنے دنیا چھڑ کے چلے جانا ہے اج محض انسان جیڑا ہے وہ شادیاں اٹینڈ کر دے تے پر نام مردیاں وچ ہوندا ہے اج انسان جیڑا ہے او جڑا نا ماحول دے مطابق چلدا ہویا نظر آندا ہے مگر نام ہوندا مردیاں وچ لکھ دتا جاندا ہے پر میرے کریم آقا علیہ السلام کے غلاموں اس رات دے اندر رب کائنات دی رحمت نے جوش مار دیا رمضان بھائی رب کائنات دی طرف اعلان ہوندا ہے اے بندیا میرے کول آ کے بخشش مانگ لے اج میں تینوں معافی دے دینا اے بندیا میرے کول آ کے معافی مانگ لے میں تینوں معاف کر دینا میں کیا میرا رب اے نہیں دیندا اس بندے نے تے 40 سال گناہ کیتے نے میرا رب اے نہیں دیندا اس بندے نے تے 70 سال گناہ کیتے نے میرا رب اے نہیں دیندا اے تے کبھی مسیتے آیا ہی کوئی نہیں میرا رب اے نہیں دیندا انہیں تے کبھی قرآن پڑھیا ہی کوئی نہیں میرا رب اے نہیں دیندا اے بندہ جڑا ہے پینا دا حق کھا کے بیٹھا ہویا یا میرا رب اے نہیں دیندا اے تے ماپیاں دا گستاخ بیٹھا یا میرا رب کہتا ہے ماں باپ کل معافی مانگ کے آ جا اپنی پینا کل معافی مانگ کے آ جا میرے دربار اندر آئے گا میں تیرے 80 سالاں دے گناہ نہیں دیکھاں گا میں ایک رات دی عبادت ویکھ کے تینوں معافی عطا کر دواں گا میں ایک رات دی عبادت ویکھ کے تینوں معافی عطا کر دواں گا آؤ کریم آقا علیہ السلام دے غلاموں گل مکان لگایا جدوں قیامت دا دن ہوئے گا قرآن نے کیا وہ امی و ابی و صاحبتی و بنی ادو ماں پتی دے کم نہیں آئے گی ادو پتر جڑا باپ دے کم نہیں آئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا اج دنیا بے وفایا اے دنیا جڑی ہے صدا نہیں رہ جانا اج انسان نے چھڑ کے چلا جانا یا مگر اللہ دی غفلت اللہ دی یاد وچ نہیں گزاردا اللہ دی یاد وچ بندہ دن نہیں گزاردا دن رات جڑا یا او دنیا اندر لگا ہویا یا انسان نو پتہ یا میں چڑھ کے چلا جانا یا انسان نو پتہ میں 60 سال زندگی گزار کے آخر قبر وچ جانا یا جتھے کسے نے نہیں بچانا جتھے نہ پیار نے کمانا یا جتھے نہ ماں نے کمانا یا جتھے نہ ویرا نے کمانا یا سارے نے چھڑ کے مٹی پا کے آ جانا یا قبر وچ بھی زہرا دے بابے نے آ جانا قبر وچ بھی زہرا دے بابے نے آ جانا یا اسے گلوں میاں محمد بخش علیہ رحمہ نے قلم چکیا آپ فرماتے نے لوگا مینو کوئی آن ڈرایا تے رات قبر دی کالی میں سنیا اوتھے اس نے آنا وہ جندے موڈے کملی کا شب برات دی رات آن والی ہے اللہ کو معافی مانگ لو اللہ دیاں رحمتاں آوازاں پہ دیندیاں نے اللہ کہندا ہے بندہ میرے کو آ کے منگے تے صحیح میں عطا کرنے والا ہاں
اللہ تعالیٰ میری حاضری کو قبول فرمائے. بلا تخیر اب تلاوت ہوگی چھوٹی جی. بھائی محمد رمضان صاحب کے صاحبزادے تلاوت کریں گے. حافظ محمد حسن صاحب آپ نعرہ لگائیے. نعرہ تکبیر، نعرہ رسالت.